کڈے کڈے بڑے بندے اس جملے دی وجہ تو توحید تو دور ہو گئے. ذرا گل سن والیے. اللہ صحیح بخاری وچ لکھی ہے میرے پیغمبر نے خط لکھے. خط بڑے بڑے بادشاہاں دی طرف خط بھیجے. انہاں دے وچ میرے نبی نے ایک خط شاہ روم ول کڈایا. شاہ روم کون ہے؟ شاہ روم دا نام ہرقل بادشاہ. ہرقل بادشاہ میرے نبی دا خط دے کول پہنچیا. اونے خط پڑھیا تے خط پڑھن تو بعد کہندا ہے کوئی عرب دے علاقے دا بندہ ایتھے موجود ہوے تے اونوں میرے کول بلایا جائے. حضرت ابو سفیان ادو موجود سن. انہاں نوں جناب دے سامنے کھڑا کر دتا گیا. والے نبی پاک دے متعلق کئی سوال کیتے. سارے سوالوں دے جواب ابو سفیان نے دیتے. تے سوالوں دے جواب دین تو بعد ہرقل بادشاہ پتہ کی کہندا ہے ابو سفیان گل سن لے جویں میں تیرے کولو سوال کیتے نے تے کو تو جواب دیتے نے. اگر تو جواب صحیح دیتے نے تے پھر ایک وقت آئے گا جس تخت تے میں بیٹھا ہاں اس تخت تے بھی جھنڈا لہرائے گا تے محمد رسول اللہ دا لہرائے گا. ایک وقت آئے گا ایس زمین دا مالک بھی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بن جائے گا. تے میں محمد رسول اللہ نے بڑی ہرقل کہہ رہا شاہ روم کہہ رہا میں انہاں دے بڑی محبت ہو گئی ہے. غیبانہ طور تے میں انہاں دی صفتاں سن کے بڑا پیار آ گیا ہے. اگر مینوں پر لگے کومل تے میں اٹھ کر کے مدینے چلا جاواں تے میں کملی والے دے قدم چوم لواں میں نبی پاک دے پیر دھو لواں. یہ کون کہہ رہا؟ شاہ ہرقل کہہ رہا ہے. یہ کون کہہ رہا؟ شاہ روم کہہ رہا ہے. او دے دل وچ اسلام دی محبت پیدا ہو گئی ہے. ہمس کے اندر دا بڑا بڑا محل ہے. یہ بخاری شریف پڑھدا پیا جے کہانی نہیں سنا لیا. میں کہانیاں والا مولوی نہیں. اللہ اکبر اللہ میں قربان جاواں. ہمس کے اندر دا بڑا بڑا محل ہے. محل اندر چلا گیا. ونے محل اندر جا کے اپنے وزیراں تے مشیراں نوں اکٹھیاں کیتا. اپنے وزیراں تے مشیراں نوں بلا کے محل دے دروازے بند کر دیتے. انہاں دے سامنے سلام دا اظہار کیتا. کہندا ہے او میرے وزیروں تے مشیروں اگر دنیا تے آخرت دے اندر کامیابی چاہدے ہو پھر محمد رسول اللہ دے نوکر بن جاؤ اسلام قبول کر لاؤ. جدوں نہ ہرقل بادشاہ دی زبان چ جملہ سنیا نا او دروازیاں والے انج بھجے جویں جنگلی کدے دوڑ دے نا. اسلام تو اتنی نفرت کی تھی انہاں لوگاں نے. ہرقل بادشاہ نے ویکھیا اے تے اسلام تو اتنی نفرت کر دے اسلام ایڈا برا جان دینے. اگر میں اسلام قبول کر لیا تے میرے وزیر کی کہن گے وہی گل ہے نا میرے مشیر کی کہن گے میرے وزراء کی کہن گے اے او اسلام منی پھردا ہے اسلام تو اسی نفرت کرنے آؤ. لہذا نے اتنے بیٹھی پینترا بدلیا کہنے لگا واپس آؤ نا میں تے تانوں آزمانا چاہتا سا کہ تسی اسلام نال محبت کر دیو یا اپنے دین تے پکے ہونا. حتی بخاری میں لکھیا ہے پھر ہرقل بادشاہ کفر تے مر گیا حالت تے کفر اندر دنیا تو چلا گیا. کون جڑا میرے نبی دے قدم چمنا چاہتا سی وہ حالت تے کفر وچ مریا. کون جڑا اٹھ کے مدینے آن دی خواہش رکھدا سی وہ مریا جناب کفر دی حالت اندر. کیوں مریا؟ صرف ایک سوچ نے نو کفر تے ماریا. او سوچ کیڑی ہے؟ بولو لوگ کی کہن گے لوگ کی کہن گے. بس اس سوچ دی وجہ تو کفر تے مر گیا. بس اس سوچ دی وجہ تو جناب کافر ہو کر کے مر گیا. میرے ویرو لوکاں دے مگر نہیں لگنا. لوگ جو مرضی کہندے رہن لوکاں دی ٹینشن نہیں لینی. اللہ دے رسول دے دین تے قائم رہنا. اللہ اکبر اللہ میں قربان جاواں اور اللہ دی قسم اٹھا کے کہنا ہاں عقیدہ توحید تے چلنا تہاڈا کام ہے. مشکلاں آن گیاں پریشانیاں آن گیاں لوگ تانے دین گے لوگ گلاں کرن گے لوگ ملامت کرن گے لیکن ساریاں گلاں ملامتاں سہنا برداشت کرنا تہاڈا کام ہے. تانوں دنیا آخرت اندر کامیابی دینا رب کائنات دا کام ہے. قائم تیرا وہ حق دے قائم تیرا وہ عقیدہ توحید دے. لوگاں دی ٹینشن کا دیئے لوگاں دی پرواہ کرن دی لوڑ کوئی.
اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کرتے جانا میں بڑے بندیاں نو جاندا دے اللہ جاندا بڑے بندیاں نو شاید میں انہاں بندیاں واسطے ہی گل بیان کر رہا جنہ بندیاں نو عقیدہ توحید سمجھ وچ آ چکی ہے صرف ایسے گلوں نہیں مان میرے برادری والے کی کہن گے میرے محلے والے کی کہن گے میرے رشتہ دار کی کہن گے منہ پالن گے کھا لین گے ذبح کر دیں کچھ بھی نہیں کریں گے ایک سوچ ہے ایک ڈر ہے ایک ہوا ہے ایک بت ہے جس بت نے سانو اللہ تو دور کر دیا ہائے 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 اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میرے گھر تساں دے پیرو مرشد جناب محمد نبی پاک دا نام آئے درود محبت نال پڑھ دو اوے ہن تے لاکھ ڈاؤن مک گیا ہے تسی اجے بھی منہ نو لاکھ لا کے بیٹھے ہو جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں اور دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں والشمس کہیں واللیل کہیں والفجر کہیں پہ فرما کر والشمس کہیں واللیل کہیں والفجر کہیں پہ فرما کر قرآن میں رب تعالیٰ بھی قرآن میں رب تعالیٰ بھی خود یار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں